بولو سا دا سائیاں نے حساب لی لینا ہے، پھر تینوں جواب دینا مشکل ہو جائے گا۔ آئیے نا نبی علیہ السلام اور صحابہ دیاں زندگیاں اگر دیکھیا جائے تو میرے محبوب پیغمبر دے اصحاب نے بھوک برداشت کر لئیے، غریبی برداشت کر لئیے، سفر برداشت کر لیا، گرمی برداشت کر لئیے، سفر دی مصیبت تے ایدیاں سہولتاں برداشت کر لیا نے، لیکن انہاں اپنے دلوں رب دی یاد نو کدی بھی نہیں بھلایا۔ ہمیشہ انہاں قیامت نو اپنے دل وچ تے اپنے ذہن دے وچ جگہ دیتی ہے اور اپنے خالق تو مالک کو ہمیشہ ڈردے ہی رہنے۔ اسی طرح ہی نبی علیہ السلام دی زندگی مبارک تے اگر نظر دوڑائی جائے تو میرے پاک پیغمبر علیہ السلام بھی سر فہرست نظر آمدے نے۔ اینج ایک دن سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ہی تشریف فرمانے تے آپ فرماندے نے اللہ دے پاک پیغمبر جی کی گل ہے اے توانوں سفیدی آ گئی ہے، یعنی تواڈی داڑھی دے اندر چٹے بال نے، سفید بال نظر آ رہے نے، تے سونیا کیڑی شے نے توانوں بڈھیاں کر دیتا ہے؟ اللہ اللہ۔ آئیے میرے پاک پیغمبر علیہ السلام دا ذرا جواب سے بات فرمانا۔ آؤ فرماندے نے اے ابو بکر پیاریا میں تینوں کی دساں، منوں تے انہاں 5 صورتاں نے بڈھیاں کر دیتا ہے، منوں 5 صورتاں نے بڈھیاں کر دیتا ہے۔ کیڑیاں کیڑیاں؟ آئیے ذرا غور کرتے جانا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پہلی صورت سورۃ الہود، دوسری صورت میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے پیارے ابو بکر جی منوں سورۃ الواقعہ اس صورت نے بڈھیاں کر دیتا ہے، منوں سورۃ مرسلات نے انہیں بڈھیاں کر دیتا ہے۔ اگے میرے پیغمبر فرماندے نے ابو بکر پیاریا سورت نبا نے منوں بڈھیاں کر دیتا ہے، سورت تکبیر نے منوں بڈھیاں کر دیتا ہے۔ اے 5 صورتاں میرے پیغمبر نے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو گنوا کے تے آپ نے دسیاں نے۔ آپ فرماندے نے پیارے ابو بکر انہاں 5 صورتاں نے منوں بڈھیاں کر دیتا ہے۔ اللہ اللہ سونیا گل کی ہے، کیوں تسی بڈھے ہو گئے ہو؟ انہاں 5 صورتاں دے اندر آخر ہے کی چیز ہے؟ میرے پیغمبر فرماندے نے ابو بکر انہاں 5 صورتاں دے اندر اللہ رب العالمین نے قیامت دیاں ہولناکیاں بیان فرمائیاں نے۔ اے پیارے صدیق جی اگر انہاں صورتاں دا مطالعہ کیتا جائے نا تے پتہ لگدا ہے قیامت کی چیز ہے۔ اے ساڈے ہاں تے بڑی معمولی جی بات سمجھی جاندی ہے، ہاں جی قیامت آئے گی، ٹھیک ہے جی قیامت آئے گی تے پھر ویکھیا جائے گا، قیامت آئے گی تے حساب دیتا جائے گا، جدوں ویلا آئے گا ادوں ویکھی جائے گی۔ اللہ اللہ آ ذرا پاک پیغمبر علیہ السلام دی زندگی مبارک تے نظر دوڑائیے نا۔ آپ فرماندے نے پیارے ابو بکر جن نے اکھیاں اپنیاں اکھاں دے نال قیامت دا منظر دیکھنا ہوئے نا، جن نے اے ویکھنا ہوئے کہ قیامت میں اپنیاں اکھاں نال ویکھ لواں، او قرآن دی سورت سورت تکویر اذا الشمس کورت اس سورت دی تلاوت کر لوے، اے دا ترجمہ مفہوم جان لوے، انہوں پتہ لگ جائے گا اے جی جویں اکھاں دے نال قیامت نو ویکھنا ہے۔ اللہ اللہ ایڈیاں ہولناکیاں ایڈیاں اے دے اندر جناب ایڈا خوفناک منظر اللہ رب العالمین نے انہاں 5 صورتاں دے اندر بیان فرمایا ہے۔ اس واسطے آپ نے فرمایا سی ابو بکر انہاں 5 صورتاں نے مینوں بڈھیاں کر کے رکھ دیتا ہے۔ اللہ اللہ ایڈیاں ہولناکیاں تے ایڈا خوف زدہ انہاں صورتاں دے اندر اے جناب اللہ نے بیان فرمایا۔ اللہ اللہ اے تقریباً قیامت دیاں ایسیاں ہولناکیاں بیان فرمائیاں نے، ایڈی خطرناک چیز ہے قیامت۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مینوں انہاں چیزاں نے اس قیامت نے بڈھیاں کر کے رکھ دیتا، انہاں صورتاں نے او قیامت دا منظر جدوں میں دیکھنا میری آنکھاں اگے آوندا ہے تے پیارے ابو بکر بڑا ہی ڈر لگدا ہے۔ حالاں اگر آپ دی زندگی مبارک تے نظر دوڑائی جائے او میرے ویرو میرے پیغمبر تے ہے ہی معصوم عن الخطا نے، آپ دی غلطی کوئی نہیں، آپ دا گناہ کوئی نہیں، آپ دا قصور کوئی نہیں، آپ دی خطا کوئی نہیں، لیکن پھر بھی میرے پیغمبر فرماندے نے ابو بکر مینوں انہاں 5 صورتاں نے قیامت دیاں ہولناکیاں نے مینوں بڈھیاں کر کے رکھ دیتا ہے۔ اللہ اللہ اور قیامت دے تقریباً 35 کو نام بندے نے، کنے
35 کو نام بندے میں چند ایک اختصار دے نال تواڈے سامنے پیش کرنا. اللہ اللہ مکے والے آندے نے لو جی آندے نے یہ قیامت آنی ہے قیامت آنی. او کوئی قیامت شیامت نہیں آنی. ایویں کولو گلاں بنائی پھردے نے تے ایویں جناب اپنے اے پروپے گنڈے بنائی پھردے نے. کوئی قیامت نہیں آنی. تے اللہ نے انہاں نو جواب دیتا ہے. قیامت دا نام اور ذرا سوال کرنا. اللہ نے انہاں نو جواب دیتا ہے. اللہ فرماندے نے الحاقۃ ملحاقہ وما ادراک ملحاقہ کذبت ثمود وعاد بالقاریہ. اور تسی کی کہندے ہو کہ قیامت نہیں ہونی, اس قیامت دے آن دے اندر شک ہے. تے اللہ فرماندے نے قیامت آنی آنی ہے, اے حق بات ہے. الحاقۃ ملحاقہ اے تے سچ ہو کے ہی رہنی ہے, اے واقع ہو کے رہن والی ایک چیز قیامت ہے. تے پھر آندے نے اچھا جی کوئی گل نہیں قیامت آنی ہے تے کیڑا کوئی ٹائم مقرر ہے, کیڑا کوئی ویلا مقرر ہے, کدوں آنی ہے کدوں نہیں آنی. اجے اسی جوان ہاں, اج ساڈا تیرا بھی تے ذہن یہی بنیا نا. اجے اسی جوان ہونا ہے, جوان تو بعد پھر بڈھیا ہونا ہے, پھر جناب منجی تے پہنا ہے, پھر اساں بیمار ہونا ہے, پھر اساں وینٹیلیٹر تے لگنا ہے, پھر سانو ہسپتال لے جایا جانا ہے. ہسپتال لے جان تو بعد پھر جا کے کتے ساڈی موت ہونی ہے تے پھر کوئی قیامت دا منظر ہو سکتا پیش ہو جائے تے پھر کوئی قیامت آ جائے. اللہ اللہ. آئیے ذرا اس بات دا بھی جواب اللہ رب العالمین نے آپ نے ارشاد فرمایا ہے. اللہ فرماندے نے اذا وقعت الواقعہ. آندے ہو نا قیامت ہو رہے کدو ہونی ہے کدو نہیں ہونی. اجے جناب بڑا ٹائم ہے, اجے ساڈے کول بڑی زندگی پئی ہے تے لہذا اپنی مرضی دے نال گزار لئیے. اللہ اللہ. اللہ فرماندے نے اس بات دے اندر شک کرنے والوں تے جناب اس قیامت دا انکار کرنے والوں گل سن لو. اللہ فرماندے نے اذا وقعت الواقعہ لیس لوقعتها کاذبا. اے واقع ہو کے رہے گی تے اے دا ٹائم بھی مقرر ہے, ایدہ وقت بھی مقرر ہے. اچھا وقت مقرر ہے تو پھر تے اجے بڑا ٹائم بھی ہے ساڈے کول. اللہ فرماندے نے آزفت الآزفہ. اے آئی تے آئی لو. تسی آندے نا بڑا ٹائم ہے تے بڑا اجے وقت ہے, اے بس بالکل ہی قریب ہے, کٹی کو قریب ہے. آئیے ذرا قرآن دے ان الفاظ تے غور کرنا. اللہ فرماندے نے القاریۃ مالقاریہ وما ادراک مالقاریہ. اللہ فرماندے نے اے تے کھٹکھٹان والی ہے. القاریہ اے کھٹکھٹان والی ہے. مالقاریہ کی ہے کھٹکھٹان والی. وما ادراک مالقاریہ. اللہ دے نے توانو کی پتہ ہے کہ کھٹکھٹان والی جڑی قیامت ہے اے کڈی کو خوفناک ہے تے کڈی کو بھیانک چیز ہے کھٹکھٹان والی. اللہ اللہ. آئیے ذرا قرآن دے ان الفاظ تے غور کرنا. اللہ فرماندے نے توانو کی پتا ہوئے اے کھٹکھٹان والی جڑی قیامت ہے اے کڈی کو خوفناک ہے, کڈی کو خوفناک ہے. فرمایا یوم یکون الناس کالفراش المبثوث. اس دن قیامت والے دن پھر ہوئے گا کہ یوم یکون الناس کالفراش المبثوث. بڑے بڑے پہلوان نے, بڑے بڑے اپنے آپ نو چودھری تے بڑے بڑے علمبردار سمجھن والے. اللہ فرماندے نے اس دن پھر ایک انج اڈن گے اجی میں روشنی دے اتے کیڑے آ کے تے انے واہ اڈ دے نے, انہاں نو پتہ ہی نہیں لگدا. کوئی ادھروں اڈدا تے آپس دے اندر بج دے نے, ادھروں اڈیا تے او دے وچ جا کے وجدا ہے. اللہ فرماندے نے قیامت دا دن ایسا سخت دن ہے, ایسا ہولناک دن ہے. اے انسان آپس دے اندر اڈن گے تے انج بجن گے, انج انسان اپنے آپ دے وچ ٹکران گے. فرمایا وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ.
اے جڑے تانوں بڑے بلند و بالا پہاڑ نظر آوندے نے اے زمین دے اندر اللہ نے میخاں گڈ دتیاں نے اے جناب بڑے ہی بلند و بالا تے بڑے مضبوط پہاڑ نے اللہ فرماندے نے قیامت دا دن ایسا خطرناک دن ہے کہ اس قیامت والے دن اے جڑے پہاڑ نے اس انداز دے نال اڈن گے جویں روئی پنجی جائے تے اس روئی پنجن دے اندر چھوٹے چھوٹے ذرات نظر آوندے نے باریک باریک ذرات نظر آوندے نے اس انداز دے نال بلند و بالا تے جناب طاقتور پہاڑ اس دن اڈن گے اللہ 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 فرماندے نے فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ وائے مقدرہ والیو تے خوش نصیبو اللہ ساڑھے پلے شے کوئی نہیں مالکا اپنی رحمت فرما کے اللہ سانو اس ٹولے میں شامل کر لے اللہ فرماندے نے فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ تے پھر ایسے او لوگ جنہ دا پلڑا نیکیاں والا پاری ہو گیا جنہ دا نیکیاں والا ترازو نیکیاں والا پلڑا پاری ہو گیا فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ اللہ فرماندے نے پھر وہ دے عیش و آرام دی زندگی دے اندر ہون گے وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ تے ایسے وہ بدبخت لوگ نے ایسے وہ کم بخت نے اور جنہ دے نیکیاں والے پلڑے ہولے ہو گیا اللہ دے نے فَأُمُّهُ حَاوِيَةٌ پھر وہ حاویہ دے اندر ہونگے اللہ دے نے وما ادراک ما ہی تو انو کی پتا ہوئے اے حاویہ کی چیز ہے اگے اللہ فرمان دے نے نار حامیہ اے تے بہت ہی سخت گرم آگے جنو حاویہ کیا جاندہ ہے جدہ نیکیاں والا پلڑا ہولا رہ گیا اللہ ایسے بندے نو حاویہ دے اندر سوٹ دینگے اس واسطے میرے بھائی میرے برادر اللہ دے نے بچ جا اور ٹھہر جا ذرا رک جا اپنے آپنو آکڑ خان سمجھن والے اپنے آپنو چودری سمجھن والے اور ہمیشہ ہی اپنے رب دی یاد تو غافل رہن والے اپنے رب دی تے اپنے نبی دی مخالفت کرن والے اور قدم قدم تے نبی علیہ السلام دی سنت نو پسے پشت ڈالن والے تے رب دے حکم دی حکم دولی کرن والے جی جی رب جی کی آڈر ہے فرمایا القاریات القاریات ایسا وہ کھٹکھٹان والی ہے ایسی وہ کھٹکھٹان والی قیامت ہے اللہ دے نے اگر اس آسمان نو کھٹکائے تے اے آسمان بالکل ہی ختم ہو جائے اگر اے کھٹکھٹان والی اے سورج نو کھٹکھٹا دے تے اے سورج بالکل ہی ختم ہو جاوے اگر اے چاند نو کھٹکھٹا دے تے اس چاند نو اے روشنی پھول جائے تے دی روشنی بے نور ہو جائے روشنی ختم ہو جائے اگر ستاریاں نو کھٹکائے تے ستارے جڑے نے ٹوٹ کے تے زمین دے ڈگ پین اگر زمین نو کھٹکھٹائے تے اللہ دے نے زمین نو ہلا کے رکھ دے وے زمین نو پھاڑ کے رکھ دے وے تے کس انداز نال پھاڑے قرآن نے ایدہ بھی بڑا ہی پیارا نقشہ کھچیا اللہ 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 فرماندے نے ایسا او ہولناک دن ہوئے گا ایسا او خطرناک دن ہوئے گا اگر اے القاریہ اگر اے کھڑکا دے وے زمین نو کھڑکا دے وے تے زمین دے اندر زلزلے آ جان تے زمین دے اندر زلزلے آن تے زمین اپنے خزانے اگل کے رکھ دے وے کتھے لکھی ہے فرمایا اذا زلزلت الارض زلزالہا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا اس زمین تے زلزلہ ایسا برپا ہوئے کہ اس زمین اپنے خزانے اگل کے پار رکھ دے قرآن دا ایک اور مقام پڑھنا چاہنا اللہ فرمان دے نے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم اللہ نے اس قیامت دے دن دا زلزلہ اتنا بڑا زلزلہ ہوئے اللہ جی کٹا کو زبردست تے کٹا کو خطرناک زلزلہ ہے اللہ فرمان دے نے یوم ترونہا تذغل کل مرضعۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب
اللہ شدید۔ اللہ آندے نے ایسا خطرناک دن ہوئے گا، ایسا زلزلہ زبردست زلزلہ آئے گا، ماما اپنے بچیاں نو پول جان گیا، جنن والیاں اپنے بچے گرا دین گیا، بڑیاں بڑیاں محبتاں دے بڑے بڑے پیار کرن والیاں ماما اپنی سگی اولاد نو پول جان گیا۔ تے مولا بڑی پیاری بات کریا کرتے نے، آندے نے پیناں نو چھڑ دیتا سکیاں پراواں نے، او بہن ایڈا خطرناک دن ہوئے گا، ایڈا زبردست زلزلہ آئے گا، او بہناں نو چھڑ دیتا سکیاں پراواں نے، یاد نہیں کیتا اوتھے دوست اشناواں نے، تے سوٹ دیتا روندا بچہ جم دیاں ماواں نے، بچے نو پتا نہیں کدھر گئی مائی آ، چٹھی آسمانو احمد سرور نو آئی آ۔ اللہ فرماندے نے ایسا خطرناک زلزلہ ہوئے گا، ایسا زبردست زلزلہ ہوئے گا، انج جناب زمین تے آئے گا تے زمین نو پھاڑ کے رکھ دے ہوئے گا، اے ساریاں قبراں پھٹ جان گیاں، قبرستانہ دے اندر جننے مردے نے انج کھڑے ہو کے زمین تے آ جان گے، ساریاں قبراں پھٹ گئیاں نے تے اے مردے سارے پار آ گئے نے۔ اللہ اللہ تے ہون کی ہویا، ہون انج سارے ٹور پینے رب دے وال، انج میدان محشر لگن لگائے، اللہ اللہ انج سورج سراں تے منڈلا رہا ہے، تقریباً 1 میل سوا میل دے فاصلے تے سورج ہے، اللہ اللہ تے میرے پاک پیغمبر علیہ السلام بھی اوتھے موجود نے، بڑے بڑے انبیاء اوتھے موجود نے، انج لوگ مارے مارے پہ پھر دینے، اللہ جی کتے حساب شروع ہو جائے، مالکہ کتے حساب کتاب معاملہ شروع کر دیتا جائے، آکھن گے یارو کی کریے، انج مشاورت تو بعد آکھن گے چلو خام حضرت آدم علیہ السلام نو جا کے عرض کریے، اے آدم جی تسی تے ساری اولاد آدم دے سردار ہو، تسی تے ساری اولاد آدم دے ابا جی ہو، ابا جی چلو کاج ساڑی سفارش کرو نا۔ حضرت آدم علیہ السلام کو ساری قومی کٹھی ہو کے انج گئی ہے، ابا جی تسی ساڑے والد صاحب ہو، تسی ساڑے ابا جی ہو، چلو رب کو نو سفارش کرو، اللہ کی تے حساب کتاب دا معاملہ شروع کر دے وے۔ اللہ اتنے زبردست غصے دے اندر ہون گے، حضرت آدم آکھن گے او لوگو میں رب دے سامنے آج دے دن کدی بھی نہیں کھلو سکدا، میں کس منہ نال اپنے رب دے سامنے کھڑا ہوواں، اللہ اللہ مینوں تے ڈاری بڑا لگدا ہے، او یار کدی کلا بہ کے سوچیا کرنا، او آدم علیہ السلام ایسے پیارے اللہ دے نبی ہوئے نے جنہاں نو اللہ نے اپنے دستے مبارک دے نال بنایا، دستے مبارک دے نال حضرت آدم نو تخلیق کیتا ہے، ایڈیاں محبتاں تے ایڈا پیار اللہ دا جناب آدم علیہ السلام دے نال، تے حضرت آدم رب دے سامنے جا کے سفارش کرن تو ڈر دینے پہ، اے لوگوں میں نہیں جا سکدا، میری جرت کوئی نہیں، آج تے اللہ بڑے غصے دے اندر نے، او یار کدی تصور دی دنیا وچ جا کے ویکھتے صحیح نا، انبیاء تے معصوماً الخطا ہویا کر دینے، یار تیری میری کی حیثیت کی اوقات ہے، دن رات اسی گناہ کر کر کے اپنے نامہ اعمال کالے کر لینے، ایک ورامی تیرے میرے دل وچ کدی خیال نہیں آیا کہ قیامت والے دن اگر اللہ نے مینوں کھڑیا کر کے میرے کو جواب مانگ لیا تے کیڑے منہ نال جواب دیواں گا۔ حضرت آدم علیہ السلام دے کول ساری قوم کھڑی ہے، حضرت آدم فرماندے نے لوگوں میری ہمت نہیں، اے جناب نوح علیہ السلام کو چلے جاؤ، حضرت نوح علیہ السلام کو گئے نے، ایتھوں بھی جواب مل گیا، انج کرو ابراہیم علیہ السلام کو چلے جاؤ، بڑے ہی اللہ دے جلیل القدر پیغمبر نے، تے حضرت ابراہیم اللہ دے خلیل نے، لوگوں جا کے انہاں کے درخواست کرو، انج حضرت ابراہیم علیہ السلام دے کول آن گے، ایتھوں بھی جواب مل گیا، حضرت موسیٰ علیہ السلام کو جو موسیٰ کلیم اللہ نے، اللہ دے نال کلام کرنے والے نے، بڑیاں محبتہ دا اللہ نے اظہار فرمایا،
جناب موسیٰ علیہ السلام دے نال جاؤ نا انہاں دے کولو جا کے درخواست کریے اللہ اللہ تے ساری قوم حضرت موسیٰ علیہ السلام کو لا گئی ہے ایتھوں بھی جواب مل گیا ایڈا خطرناک دن ہے ایڈا ہولناک دن ہے جہنم بھٹک رہی ہے اے جہنم پوری اپنی جوش و خروش دے اندر ہے اللہ اللہ میں کیوں نہ اس جہنم دا منظر پیش کر جاواں آندے نے دوزخ کدرے اپنا دوزخ نے کدرے اپنا جوش دکھایا نی دوزخ نے کدرے اپنا جوش دکھایا نی کڈیاں آوازاں نالے خوف دلایا نی سبنا دا جی ہن مٹھی وچ آیا نی ویکھیے اج کس دی ہوندی رہائی چٹھی آسمانو احمد سرور نو آئی تے گل بڑی پیاری ہے آئیے ذرا غور کر دے جانا لوگ اکٹھے ہوئے بابا محشر دا میدان نی لوگ اکٹھے ہوئے بابا حشر دا میدان نی اپنی کیتیاں نو پھڑیا انسان نی پیر پیغمبر ولی او دس دے حیران نی پیر پیغمبر ولی او دس دے حیران نی سارے ہی نفس و نفسی دین دے دہائی چٹھی آسمانو احمد سرور نو آئی جناب موسیٰ علیہ السلام واللو جواب ہویا جناب عیسیٰ کل چلے جاؤ حضرت عیسیٰ علیہ السلام کل قوم آ گئی ہے حضرت عیسیٰ واللو بھی جواب ہو گیا تے آندے نے تسی آمینہ دے لال علیہ السلام کل چلے جاؤ اللہ اللہ انج ساری قوم آمینہ دے لال علیہ السلام دے کول آ جائے گی اللہ دے پاک پیغمبر جی اب ایکھو نا بڑا ہی سخت دینے اپنے مالک و خالق کو لو درخواست کرو اللہ کی تے محشر دا میدان لگا دے وے تے حساب کتاب شروع ہو جاوے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ اجازت دے دین گے ایسا خطرناک دینے کسے دی اجازت اللہ دی اجازت تو بغیر کسے دی جرت نہیں کہ وہ اللہ دے سامنے کوئی کسے دی شفاعت کر سکے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نو انجی اجازتہ مل گئی آنے میرے پاک پیغمبر علیہ السلام نے سجدے وچ سر رکھ لے آئے تے سجدے وچ سر رکھ کے میرے پیغمبر روئی جاندے نے اپنے رب دیا حمدہ تے ثناواں بیان کری جاندے نے اللہ اللہ بڑا ہی لمبا سجدہ کیتا بڑا ہی لمبا سجدہ کیتا ہر بندے دی زبان تے ہی کوئی گل ربی نفسی اللہ میری جان ربی نفسی اللہ منو بچا لے واحد میرے محبوب پیغمبر نے سجدے چ پینے تے رب کو رو رو کے دعاواں کر دینے ربی امتی ربی امتی اور میرے محبوب پیغمبر دا کوئی اے آج دی گل تے نہیں نا کہ قیامت والے دن ہی میرے پیغمبر رو رو کے اپنی امت واسطے دعا کرنی ہے بلکہ پہلا بھی میرے پیغمبر دنیا اندر تشریف لے آئے نا تے آپ علیہ السلام اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے آدھیانے ہیں جی میں بے کیا کہ نبی علیہ السلام رات دیاں تاریکیاں نے رات دے سناٹے نے انج ساری رات ہی میرے پیغمبر رو رو کے گزار دے نے تے نال پڑھ دے نے ربی امتی اللہ میری امت نو بخش دے اللہ میری امت نو بخش دے اور یار ویخنا اور تیرا نبی تیرے واسطے راتاں اٹھ اٹھ کے دعاواں کرے اور تیرا نبی تیرے واسطے راتاں جاگ جاگ کے اپنے رب نو منان دیاں کوششاں کرے اور کدی خیال نہیں آیا اور یار تیرا بھی تے حق بندا ہے نا اپنے نبی نال وفا دا اظہار کریا کریے اپنے نبی دی سنت نو کدی تو ہی تے سینے لگا کے ویکھتے صحیح نا تے گل بڑی پیاری کر دے نے آندے نے کدی منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ او کدی منگ دے دعاواں بہ کے
یاراں دے وچ او کدی روندے کلے جا کے غاراں دے وچ او کتنا احساس امت دا او سی پیر نو ساری عمر او تا رب نو مناوندا گیا او جڑے کولا گئے او صحابہ بنے او جڑے کولا گئے او صحابہ بنے ٹکٹ جنت دے سونا عطا دا گیا اللہ اللہ او کڈا فکر ہے میرے محبوب پیغمبر نو اپنی امت دا قیامت دا دن ہے انج میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سجدے وچ سر رکھیا آپ روئی جا رہے ہیں روئی جا رہے ہیں بڑا ہی لمبا سجدہ کیتا ہے بڑا ہی لمبا سجدہ کیتا ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نال رو رہے ہیں اللہ رب العالمین فرماندے نے ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ اے میرے محبوب پیغمبر جی اے میرے چن پیغمبر جی اے میرے مکھن پیغمبر جی اے دنیا دا مغل پیغمبر اے میرا سونا پیغمبر اپنا سر تے چکو نا ارفع راسک یا محمد سونیا سر تے چکنا گل کی ہے اللہ میری امت اللہ میری امت دا کی بنے گا اللہ اللہ تے اللہ فرما دے ہون گے او یارو کدی غور نہیں جے کیتا کدی ویکھیا نہیں جے قرآن دیا تلاوتاں نہیں جے کدی کیتیاں او سارے انبیاء آئے نے تے میں تے ایک کہا کرنا صحابہ بھی اس دنیا تے آئے نے بڑے بڑے جلیل القدر اللہ دے ولی اس دنیا تے گزرے نے تے ہر بندے دی خواہش یہ سی کہ اللہ تو راضی ہو جا کیوں جی ہر بندے دی خواہش اللہ تو راضی ہو جا کوئی اج دا ولی وہ بھی چاہتا ہے اللہ تو راضی ہو جا صحابہ چاہتے ہیں اللہ تو راضی ہو جا انبیاء چاہتے ہیں اللہ تو راضی ہو جا تے اللہ کی آندے نے سونیا پریشان نہ ہو میں تینوں راضی کر کے چھڈاں گا کتھے لکھیا فرمایا والا سوف یعطیک ربک فترضا سونیا پریشان نہ ہو میں تینوں راضی کر کے چھڈاں گا جویں آکھے گا اوویں کر لیں گے اللہ اللہ تے ہن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انج اپنا سر مبارک اٹھایا اللہ نے منگ دے تسی جاؤ عطا میں کردا جانا وا اللہ سونیا اے لوگ بیچارے بڑے پریشان نہیں عرشاں والیا حساب کتاب شروع کر دیتا جائے انج اللہ دے پاک پیغمبر نے اپنا سر مبارک اٹھا کے شفاعت کر دیتی ہے انہیں حساب کتاب شروع ہو گیا حساب کتاب تو بعد تے پھر ایسے لوگ نے کہ جنہ دا حساب ہونا ہی نہیں جنہ دا حساب ہونا ہی نہیں میں آگے عرض کیتا ہے نا وَأَمَّا مَنْ خَفَتْ مَوَازِينُهُ اور جدا نیکیاں والا پلڑا ہولا ہو گیا ایک دے گروہ ایوے 5 گروہ بیان کرنے نے سن لو گے ہاں جی تھکے دے نہیں اکے دے نہیں پریشان دے نہیں ہاتھ کھڑے کرو ہاں جڑے جڑے میرے تو اکے ہو اللہ یہ بھی ایک محبت دا انداز ہوندا ہے چلو اللہ تہاڈی محبت قبول فرمائے اللہ تہاڈا آنا بیٹھنا سننا سنانا اللہ اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے 5 گروہ نے 5 گروہ کنے 5 گروہ ہن میرے پیغمبر نے شفاعت بھی کر دیتی ہے تے گروہ بن گئے نے 5 تے پہلا گروہ آیا اللہ آندے نے میں انہاں دا حساب ہی نہیں کرنا اللہ کی کرو گے اللہ آندے نے میں انہاں نو بغیر حسابوں ہی جہنم وچ سٹ دینا ہے اللہ او کیڑے نہیں فرمایا جیڑے بدبخت ایسے او لوگ نے جنہ مینوں اج تک منیا ہی نہیں جنہ مینوں اج تک میری توحید دا جنہ دنیا تے رہ کے میری توحید دا انکار کر دے رہے میرے رسولاں دی رسالت دا انکار کر دے رہے اللہ دے نے میں انہاں نو بغیر حساب تو جہنم سٹ دینا میں انہاں دا حساب کرنا ہی نہیں کنے ہو گیا ایک تے اگے آئیے دے مد مقابل اللہ دے نے ایک ایسا گروہ ہے ایسا گروپ ہے ایسی جماعت ہے ایسا ٹول ہے اللہ دے نے میں ایدہ بھی حساب نہیں کرنا اللہ کیڑے لوگ نے اللہ فرما دے نے میں انہاں نو بغیر حساب تو ہی جنت دا داخلہ عطا کر دینا ہے قبولیت دیاں کڑیاں نے پر رحمت مہینہ رحمت والے دن نے تے کیوں نہ دعا کر لئیے اللہ ایمانداری دی گل جدھر بھی نظر ماریے نا تے اپنی زندگی جو گناہاں تو علاوہ کوئی شے نظر نہیں آندی حقیقت ہے
تے کیوں نہ رب کو دعا اللہ اگر گناہگار ہاں خطا کار ہاں سیاہ کار ہاں مالکا بندے دے تیرے ہی ہیں نا ہاں جی بندے دے تیرے ہی ہیں عرشاں والیا تیرے خزانیاں وچ کمی کوئی نہیں اللہ جڑے بغیر حسابو جنت وچ کلنے نہیں مالکا سانو انہاں وچ شامل فرما لے اللہ دے ایک گروہ میں بغیر حساب تو جنت وچ داخل تے میرے پیغمبر فرماندے نے اللہ بندے تھوڑے نے تھوڑے بندے امت بہت ہی ہے تے کوٹا تھوڑا دیتا جے ذرا ہور تھوڑا بتاؤ ہے اللہ تھوڑا ہور بتاؤ تے میرے پیغمبر فرماندے نے اگے ہن میں رب نو راضی کر لیا میرے تے رب میرا راضی ہو گیا اللہ دے نبی جی کس انداز نال فرمایا پہلا تے 70,000 سی بغیر حسابوں تے ہن ہر 1000 دے نال 70,000 میں اج حساب کر رہا سا تے 4 ارب تے 90 کروڑ بندہ بندا ہے 4 ارب تے 90 کروڑ بندہ بندا ہے جڑا اللہ نے بغیر حساب ہی جنت وچ داخل کر دینا تے کتے ساڈے ورگے ماڑے بھی ہوتے ہو جان تے مالکا تیرے خزانیاں وچ کیڑا کوئی کمیاں نے اللہ اکبر انجنا میرے پیغمبر آپ فرما رہے سن یہ حدیث بیان کر رہے سن کہ بغیر حسابوں اللہ نے 70,000 نو جنت دا داخلہ دینا ہے تے ایک نصیبہ والا اٹھیا ایک مقدرہ والا اٹھیا جناب اوکاشا رضی اللہ تعالی بولو رضی اللہ تعالی عنہ آندے نے اللہ دے نبی جی کیا میں بھی اونا دے وچوں ہی آ فرماندے نے اوکاشا مینوں امید ہے تو بھی اونا دے وچوں ہی ہے تو ذرا پتہ نہ کر لئیے کیڑا کیڑا بندہ جڑا بغیر حسابوں جنت داخل ہونے والیاں میں شامل ہے کیوں نہیں پتہ ہونا چاہیے کہ نہیں اللہ اکبر آئیے ذرا غور کرتے جانا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارک ہے آپ فرماتے ہیں جیڑا بندہ میرے دسے ہوئے طریقے دے مطابق وضو کردا ہے اس تو بعد پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ جیڑا بندہ وضو تو بعد انہاں کلمات نو ادا کردا ہے اللہ قیامت والے دن ایسے بندے نو بغیر حسابوں جنت دا داخلہ عطا کر دیں گے بہرحال مختصر بات ہے بڑے ایسے خوش نصیب نے ٹائم تھوڑا کیونکہ تے 5 گروہ اساں بیان کرنے نے تے ہوئے کنے نے والا 2 ایک بغیر حساب تو جہنم وچ تے دوسرا بغیر حساب تو جنت وچ تے تیسرا گروہ اے جناب ترازو لگا نامہ عمال بیکھے گئے نے تے ترازو لگا تولیا گیا تے جناب ہویا کیے نیکیاں ود گئیاں تے برائیاں کٹ گئیاں نیکیاں ود پاویں ایک ہی کیوں نہیں بدی نیکیاں ود گئیاں نے اللہ دے نے جاؤ جی ہن تسی بھی ٹر جاؤ جنت وچ ہاں جی تسی بھی جنت وچ چلے جاؤ او پاویں نمبر 1 ہی کیوں نہ ود ہوئے لیکن بندہ پاس تے ہو جاندا ہے جی گل ہے نا جی اے سکولاں دا بھی یہی اج کل شیڈول ہے کہ جناب نمبر پاویں 1 ہی کیوں نہیں ہوتے بچہ پاس ہے تے نمبر 1 بھی ڈگ پیا تے بچہ پاس او فیل ہو جاندا ہے اچھا اے ہو گیا تیسرا گروہ تے چوتھا گروہ کیڑا چوتھا گروہ ہوے جدیاں نہ نیکیاں ودیاں نہ برائیاں ودیاں یعنی نیکیاں اور برائیاں دونوں برابر برابر اللہ اکبر تے چوتھا گروہ ہوے کہ جدیاں نیکیاں بھی ہونیاں تے برائیاں بھی ہونیاں اللہ اکبر اللہ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث میں پڑھ رہا سا آپ فرماندے نے نیکیاں بدیاں برابر ہون گیا تے کی ہوئے گا انج ایک دیوار اے گروہ آراف قرآن دے اندر پوری ایک سورت اللہ نے نازل فرمائی آراف نام دو اللہ نے لے آراف والے یعنی ایک دیوار ہے تے دیوار دے ہوتے انہاں نو بٹھایا جائے گا ادھے ادھر تے ادھے ادھر یعنی موٹر سائیکل تے جو بندہ بیٹھا ہوئے تے ادھا ایک پاسے ہوندا ہے تے ادھا ایک پاسے ہوندا ہے اسی طرح دیوار ہے تے اس دیوار تے اللہ دے نے انہاں نو بٹھایا جائے گا تے ادھے ادھر نے تے ادھے ادھر نے یعنی ایک پاسا جنت والے تے دوجا پاسا جہنم والے تے انہاں کولوں برداشت نہیں ہو رہا انہاں کولوں برداشت نہیں ہو رہا ادھر ویکھدے نے تے پریشان ہو جاندے نے کیونکہ انہاں دا او پاسا سڑ چکا ہے جل چکا ہے گناہاں دی وجہ تو نہ نیکیاں ودیاں کوئی نہیں اللہ اللہ تے ہن جناب آندے نے اللہ کتے اپنی رحمت فرما دے میں تے اتھوں سانو نجات دے دے میں تے اپنے گناہاں دا خمیازہ بھگت کے اللہ پھر انہاں نو جنت دا سرٹیفکیٹ عطا کر دین گے کنے ہو گیا
چار اللہ اکبر، یعنی نیکیاں بھی کوئی نہیں، نیکیاں ود گئیاں تے برائیاں، نیکیاں اور گناہ جڑے برابر برابر۔ ایک او سی کہ جنیاں نیکیاں ود گئیاں پاویں ایک ہی ودی سی، اللہ اکبر، تے ہن ایک او ٹولا ہے کہ جیڑا گناہ کر بیٹھا ہے تے زیادہ کر بیٹھا ہے، نیکیاں ویکھیے تے نیکیاں ہے ہی کوئی نہیں، تھوڑیاں نیکیاں نے تے گناہ زیادہ نے۔ اللہ آندے نے ایسے بندے نو پھڑو تے فی الحال جہنم میں سٹھو، تے جدو جہنم جو سٹھیا نا تے انہاں نو نا پھر ہن اللہ اپنی رحمت کرن لگے نے، انہاں نو چکیا تے باہر کڈیا تے آب حیات چو انہاں نو بھی ایک چکر لوایا ہے پانی چو، جدو گزرے تے جناب بڑا بہترین ماحول ہے تے اللہ نے جنت دا سرٹیفکیٹ دے دیتا ہے، داخلہ مل گیا ہے تے ایک آخری بندہ رہ گیا، کنے ایک بندہ جہنم میں چاہیے۔ میں حدیث پاک دے الفاظ پیش کرن لگا، انج نا جہنم دے اندر بڑا رولا پاندا ہے، اللہ میں مر گیا، کدی ادھر ہوندا ہے، کدی ادھر ہوندا ہے، کدی سجے جاندا ہے، کدی کھبے جاندا ہے تے رولا پائی جاندا ہے۔ اللہ آندے نے او کیا؟ اللہ بڑی تکلیف ہو رہی ہے، اللہ جہنم دی تتی ہوا کولوں بھی بچا کے رکھی، اللہ بڑی تکلیف ہو رہی تے چاہندا کی ہے؟ اللہ مینوں ایتھوں باہر کڈ دے۔ 4 گروہ سن چکے ہو نا، ہن 5واں اللہ مینوں ایتھوں باہر کڈ دے۔ اللہ دے نے انج میں اینوں دیوار تے بٹھا دیتا تے جدوں جہنم دے کنارے تے بیٹھ گیا نا تے ادھروں ماڑی ماڑی ٹھنڈی ہوا ہوندی ہے تے بڑا سکون ہوندا ہے تے منہ جہنم والی ہے، منہ جہنم والی ہے تے جدوں جہنم چوں ہوا پیندی ہے، اگ پیندی ہے، بدبو پیندی ہے، آندا اللہ اے بدبو جہنم دی منوں پریشان کر رہی ہے، مالکا اپنی رحمت فرما۔ تے اللہ دی اجازت تو بغیر کوئی منہ بھی پھیر سکدا، منہ بھی نہیں پھیر سکدا۔ اللہ دے نے او کیا ہن کیا نا عرشاں والیا اگر تیری اجازت ہوئے تے مالکا میں منہ ہی ادھر کر لواں۔ اللہ دے نے اچھا چلو ٹھیک ہے اجازت دے دینا، پر کوئی سوال تے نہیں کرے گا؟ نہیں اللہ میں اس تو علاوہ اس تو اگے میں تیرے کو کوئی سوال نہیں کرتا۔ تے نال آندا پتہ کی ہے؟ آندا اللہ مینوں تیری عزت دی قسم ہے میں اس تو اگے تیرے کو کوئی سوال نہیں کردا۔ اللہ دے نے چل پھر جا اینج کر ادھر منہ کر لے، تے جدوں ادھر منہ کیتا نا تے اگے ویکھیا کہ ایک بڑا ہی پیارا درخت ہے، اللہ اکبر، بڑا سرسبز و شاداب ایک درخت نظر آ رہا ہے، ہرا بھرا درخت ہے تے دل وچ نا لالچ جا پیدا ہو گیا۔ تے میں حدیث پاک اندر پڑھیا ہے کہ اللہ جنی دیر تک چاہن گے نا وہ بندہ انی دیر تک خاموش رہے گا تے پھر بول اٹھیا آندا اللہ اگر تو اجازت دیویں تے اس درخت تھلے نہ ٹر جاواں۔ اللہ آندے نے تو تے آکھیا سی میں تیرے کولوں سوال نہیں کراں گا تے پھر سوال کر رہے ہیں۔ اللہ تیری رحمت جو بڑی وسیع ہے، تیری رحمت جو بڑی وسیع، اللہ تو رحمتاں کرن والا ہے، اللہ میں بھی تیرا بندہ ہاں، اگر مینوں اس درخت دے تھلے پہنچا دیویں گا تے میرا وعدہ ہے اس تو اگے میں سوال کردا، میں اس تو اگے سوال نہیں کردا۔ اللہ مینوں تیری عزت دی قسم ہے اس تو اگے میں سوال کردا ہی نہیں، مینوں اس درخت تھلے جان دی اجازت دے دیتی جائے۔ اللہ دے نے جا پھر ٹر جا، اس تو اگے ہور میرے کولو سوال نہ کری۔ انج درخت تھلے جا کے بیٹھا تے تھوڑی دیر بیٹھا تے حدیث پاک اندر ہوندا ہے کہ اللہ جنی دیر تک چاہن گے انی دیر تک خاموش رہے گا، پھر بولن لگ پیا آندا اللہ اگے درخت ہے تے اس تو بھی زیادہ سائیدار ہے تے نالے تھلے چشمہ بھی ہے، بولو دے صحیح یار، ہاں تے بہترین ماحول ہے تے کہندا اللہ اگر اجازت ہوئے دے اتھے ٹر جان، مالکہ اگر اجازت دیں تے اگلے درخت تھلے ٹر جان، اتھے ویکھنا چشمہ بھی ہے۔ تے اللہ آندے نے او بندیا او تو تے آندا سی میں تیرے کولوں سوال نہیں کراں گا تے پھر سوال تے سوال کری جا رہے ہیں۔ تے آندا اللہ میں تیرا بندہ جو ہویا او سوال کریا کرو اپنے مالک کولوں، آ 4-5 دن رہ گئے جے، رحمتاں والے برکتاں والے رب کولوں سوال کریا کرو۔ اللہ دی قسم سوال کرن نال رب ناراض نہیں بلکہ رب خوش ہوندا جے، سوال کریا کرو۔ او تو تے آکھیا سی میں سوال نہیں کراں گا، اللہ میں پھر بھی تیرا بندہ جو ہویا، اللہ میں اس ہوگے سوال نہیں کردا، اچھا چلو ٹھیک ہے جا اس درخت تھلے ٹر جا۔ دوجے درخت تھلے ٹر گیا تے پھر جناب تھوڑی دیر تک بیٹھا، جنی دیر اللہ چاہن گے انی دیر تک خاموش بیٹھا رہا تے پھر انہیں جناب انج نظر پئی ہے تے جنت دا دروازہ بھی ہے تے جنت دے دروازے دے نال ہی
انج بالکل قریب ہی ایک درخت ہے اودے نالوں بھی زیادہ سائیدار ہے اللہ اوتھے جانا چاہنا ہاں اللہ آندے نے اوے آدم دیا پترا تو تے آندا سوال نہیں کردا اللہ میں تیرا بندہ جو ہویا تو رحمتہ والا مالک ہے تو خالق ہے عرشاں والیا اگر مینوں اوتھے پہنچا دیویں تے کیڑا کوئی تیرے خزانیاں وچ کمیاں ہون لگیا عرشاں والیا اوتھے پہنچا دے اوتھے جان دی اجازت دے دے اللہ دے نے جا ٹر جا اللہ اکبر اللہ جنت دے دروازے دے بالکل قریب پہنچے آنا تے اندروں آوازاں آ رہی نے قربل قربل ہو رہی ہے اندر قربل قربل ہو رہی ہے اللہ اکبر پورا جناب پھر دیاں کدی ادھر جا رہی نے کدی ادھر جا رہے تے انج نا انج چھاتی ماردا ہے بوا کھول کے ویکھدا ہے تے آندا دل چ نا لالچ پیدا ہو گیا آندا یا اللہ اللہ ویکھنا کتنا عطا کرنے والا ہے تے میرا مالک جو ہے خالق جو تے بندہ مالک کو سوال کردا نا تے چل ہاں ایک ترلا ہور مار لا ہو سکدا اللہ اگاں جان دی بھی اجازت دے دے ہیں ایک ترلا ہور مار لا تے آندا اللہ مینوں اجازت دے میں اندر ہی کیوں نہ ٹر جاواں اللہ اکبر اللہ نے وہ جائے اپنے اس وعدے تے قائم نہیں ہونا رہ سکیا میرے نال اینیاں وعدہ خلافیاں کیتیاں نہیں جا چلا جا میں اجازت دی تھی اللہ اکبر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن مسعود جدو یہ روایت بیان کی تھی نا تے آپ مسکرا پہ تے اپنے ساتھیاں نے پوچھتے ہیں مینوں پوچھیا نہیں جے کہ میں مسکرایا کیوں ہاں ہے جی دسو مسکران دی وجہ کی ہے حسن دی وجہ کی ہے آندے نے کہ میں اے کوئی حدیث نبی علیہ السلام کو سنی سی تے جدو میرے پیغمبر اے حدیث بیان کر رہے سن تے میرے پیغمبر بھی مسکرا رہے سن تے میں پوچھیا سی سونیا نبیہ خیر تے ہے وے اے جدو ایک گل اللہ پاک نے دسی ہے تے اللہ بھی اس گل تے مسکرا رہے سن وہ بندہ سوال کری جاندہ سی اللہ عطا کری جاندے سن جا جنت ٹر جا جنت وڑیا تے پیر رکھنو تھا کوئی نہ اللہ چنگا تیرا جنت ایتھے تے پیر رکھنو تھا ہی کوئی نہیں اللہ اکبر تے اللہ آندھنے وہ تینوں پتہ نہیں میں تے ان اللہ علی کل شیء قدیر میں تے ہر شے تے قادر ہاں تینوں پتہ نہیں جی اللہ اس گل دا تے میرا ایمان ہے اللہ آندھے نے پھر اے دس زمین و آسمان تو لے کے جنہ خلائے اگر اینی کو جگہ دے دیاں تے بڑی ہے بندہ آندہ یا اللہ تو ساری کائنات دا مالک ہیں خالق ہیں تے ماڑے جے بندے نال مذاق کرنا ہے اللہ انہیں مذاق تے نہ کر چلو پاویں میں تیرا بندہ ہاں گناہگار ہاں اللہ ماڑے نال مذاق تے اللہ آندے میں مذاق نہیں کر رہا مانگ میں عطا کر اچھا فوری طور نہ منگن لگ پیا اللہ مینوں اے بھی دے دے مینوں اے بھی دے دے مینوں اے بھی دے دے ہزار ہاں نعمتاں نے گنوا دتیاں اللہ آندے نے تو اینیاں منگیاں نہیں ہن میری گل سن میں تینوں اے دے تو 10 گنا زیادہ عطا کرنا وا اللہ اکبر اے دے او آخری گروپ تے آخری گروہ یعنی جنہ دیا نیکیاں کٹ گئیاں تے گناہ ود گئے اخیر تے جناب اے آخری بندہ جڑا اے جنت میں داخل ہوئے گا 5 گروہ پورے ہو گئے نے اللہ دے حضور دعا ہے اللہ جو سنیا جو سنایا تھوڑے کہے تے زیادہ زیادہ عمل دی توفیق نصیب فرمائے